توشہ خانہ کیس وچ بانی پی ٹی I تے بشریٰ بی بی نوں 14-14 سال قید بامشقت دی سزا، عمران خان 10 سال لئی نااہل۔ احتساب عدالت دے جج محمد بشیر نے عمران خان تے بشریٰ بی بی نوں توشہ خانہ کیس وچ سزا سنائی۔ دوران سماعت احتساب عدالت دے جج محمد بشیر نے بانی پی ٹی I توں سوال کیتا کہ تسی اپنا 342 دا بیان ریکارڈ کرایا کہ نہیں، جیہدے تے عمران خان نے کہیا اے کہ میں بیان تیار کر لتا اے، بشریٰ بی بی تے میرے وکلا آن تے بیان جمع کراواں گا۔ بانی پی ٹی I نے جج توں مکالمہ کردے ہوئے کہیا اے کہ تہانوں اینی کیوں جلدی اے؟ میرے نال دھوکا ہویا اے، مینوں تے صرف حاضری لئی بلایا گیا سی۔ اس توں بعد بانی پی ٹی I غصے چ کمرہ عدالت توں چلے گئے۔ بانی پی ٹی I نے کہیا اے کہ مینوں تھوڑا وقت دین، میرے وکلا آ رہے نیں۔ تاہم جج محمد بشیر نے بانی پی ٹی I نوں وقت دین توں انکار کر دتا۔ بعد ازاں جج نے جیل سپرنٹنڈنٹ دے ذریعے عمران خان نوں پیغام بھیجیا کہ تسی کمرہ عدالت چ آؤ تے ساڈی کارروائی مکمل کرنی اے، لیکن بانی پی ٹی I نے انکار کر دتا، جس توں بعد احتساب عدالت دے جج محمد بشیر نے توشہ خانہ کیس the فیصلہ مختصر سنا دتا۔ پی ٹی I رہنما حماد اظہر عام انتخابات توں دستبردار ہو گئے۔ سپریم کورٹ وچ جسٹس منصور علی شاہ تے جسٹس جمال مندوخیل نے حماد اظہر دے کاغذات نامزدگی مسترد ہون تے متعلق کیس دی سماعت کیتی، جس وچ معاون وکیل نے عدالت نوں دسیا اے کہ حماد اظہر اپیل دی پیروی نہیں کرنا چاہندے۔ جسٹس منصور نے سوال کیتا کہ ہائی کورٹ نے اپنے فیصلے وچ 62(1)(f) دا حوالہ کیوں دتا؟ سپریم کورٹ دا فیصلہ واضح اے کہ آرٹیکل 62(1)(f) دا اطلاق از خود نہیں ہوندا۔ جسٹس منصور نے کہیا اے کہ اپیل واپس لین دی وجہ توں حماد اظہر نوں فیصلے دا فائدہ نہیں ہوئے گا۔ جسٹس جمال نے کہیا اے کہ لگدا اے کہ حماد اظہر سرنڈر نہیں کرنا چاہندے۔ بعد ازاں حماد اظہر دے وکیل نے عدالت توں اپیل واپس لے لتی تے سابق وزیر نے انتخابات توں دستبرداری دا وی اعلان کر دتا۔ ایسا حکم نہیں دینا چاہندے جیہدے توں الیکشن وچ تاخیر ہووے۔ سپریم کورٹ دے جسٹس جمال مندوخیل نے پی ایس 224 توں امیدوار دی کاغذات نامزدگی دی منظوری لئی دائر اپیل تے سماعت کیتی، جس سلسلے وچ سپیشل سیکرٹری الیکشن کمیشن عدالت وچ پیش ہوئے۔ دوران سماعت عدالت نے کہیا اے کہ درخواست گزار نے اپیل دائر کرن تے 12 دن دی تاخیر دی بروقت اپیل دائر ہوندی تے انتخابات لئی اجازت مل سکدی سی۔ اسی ایسا حکم نہیں دینا چاہندے جو انتخابات توں تاخیر دا باعث بنے۔ جسٹس جمال نے کہیا اے کہ سپیشل سیکرٹری توں سوال کیتا کہ الیکشن کمیشن نے شیڈیول اتنا گھٹ مدتی کیوں رکھیا؟ الیکشن کمیشن نوں علم ہونا چاہیدا سی کہ اپیلاں وی دائر ہون گیاں۔ سپیشل سیکرٹری الیکشن کمیشن ظفر اقبال نے عدالت نوں دسیا کہ اس مرحلے تے کاغذات منظور کیتے تے حلقے اچ انتخابات تاخیر دا شکار ہو سکدے نیں۔ بیلٹ پیپرز دی پرنٹنگ دا عمل مکمل ہو چکا اے تے کئی اضلاع اچ بیلٹ پیپرز دی ترسیل دا عمل جاری اے۔ ہر ناانصافی دا بدلہ ووٹ توں لواں گے، بیرسٹر گوہر دا توشہ خانہ کیس دے فیصلے تے ردعمل۔ بیرسٹر گوہر نے عمران خان نوں توشہ خانہ کیس وچ دتی جان والی سزا تے کہیا اے کہ اک لیڈر نوں خوش کرن لئی سزایاں دتیاں جا رہیاں نیں۔ وکیل دے ہوندے ہوئے جرح دی اجازت نہیں دتی گئی۔ ایہناں نے کہیا اے کہ 342 دے بیان وچ کہیا اے کہ اسی گواہ پیش کرنا چاہندے آں۔ سزا دے خلاف ہائی کورٹ وچ درخواست دائر کراں گے۔ ایہناں دا کہنا سی کہ بشریٰ بی بی the توشہ خانہ کیس وچ کوئی تعلق نہیں اے۔ بشریٰ بی بی نے ذاتی طور تے کوئی گفٹ نہیں لتا۔ بانی پی ٹی I تے دباؤ ڈالن لئی بشریٰ بی بی نوں سزا دتی گئی۔ رہنما تحریک انصاف نے کہیا اے کہ توشہ خانہ کیس وچ ساڈا حق دفاع وی ختم کیتا گیا۔ امید اے اعلیٰ عدلیہ توں انصاف ملے گا۔